واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون۔ سامعین محترم، اتفاق اور اتحاد کامیابی دی خوبصورت ترین اور پہلی سیڑھی۔ اتفاق اور اتحاد دے نال بہت سارے ناممکن کام بھی آسان اور ممکن ہو جاندے۔ اسلام نے ہمیشہ جوڑن دا، اتفاق اور اتحاد دا ہی درس دیتا ہے، اور اگر کسی معاشرے دے اندر یہ اتفاق اور اتحاد نہ ہوئے تو او معاشرہ جاہلیت دا معاشرہ کہلواندا ہے، اور اس معاشرے دیاں مثالاں انتہائی بدتر ہوندیاں نے کہ انسان انسانیت دا دشمن بن جاندا ہے۔ پھر وہ معاشرہ انساناں دا معاشرہ نہیں بلکہ بقول شاعر وہ معاشرے دی حالت یہ ہو جاندی ہے کہ سانپوں کو بند کر دیا سپیروں نے یہ کہہ کر انسان ہی کافی ہے انسان کو ڈسنے کے لیے۔ ایک گھر اندر اتفاق نہ ہوئے تے گھر کبار خانہ بن جاندا ہے، تے جے معاشرے شہر علاقے اور ملک اندر اتفاق اور اتحاد نہ ہوئے تو اس ملک دی کی کیفیت ہوئے گی؟ خانہ جنگی دا ہی عالم ہونا ہے، قتل و غارت دا ہی نظام چلنا ہے۔ یہ ساریاں برائیاں، یہ سارے فتنے ادو جنم لیندے نے جدو اتفاق اور اتحاد نہیں ہوتا۔ یہ بات تو اساں احباب دے سامنے میں یہ واضح کر دیتی ہے کہ اتفاق اور اتحاد اسلام دا درس ہے، اسلام دا پیغام ہے، یہ دے بغیر کامیابی ممکن نہیں۔ لیکن اگلی بات بھی یاد رکھنا کہ اس اتفاق اور اتحاد دا قطعاً منع نہیں کہ انسان ہن مصلحت پسند اس انداز دا بن جائے اور لوگاں نو جوڑن دے حوالے نال اتفاق اور اتحاد دا انہوں ایسا نشہ چڑھ جائے کہ نہ انہوں پتا چلے کہ اسلام کی ہے، توحید کی ہے، شرک کی ہے، ایمان کی ہے، کفر کی ہے۔ ہر مجلس ہی ہوا کہ ایک ہو جاؤ تے اے دا نام اتفاق اور اتحاد نہیں۔ ساڑھے معاشرے اندر سوشل میڈیا اٹھا کے دیکھو، پرنٹ میڈیا اٹھا کے دیکھو، الیکٹرانک میڈیا نو تسی سن لو، وہ سارا ایہوئی اتفاق اور اتحاد چاہتا ہے جیڑا اتفاق اور اتحاد مکے دے کافر اور مشرک جاندے سن، جو حقیقت اندر اتفاق اور اتحاد نہیں۔ قرآن بیان کرتا ہے، فرمایا وَدُّوا لَوْ تُدْهِنُوا فَيُدْهِنُونَ۔ اللہ دے نبی جی ایک کافر چاہتے نے تواڈے نال اتفاق ہو جائے، اتحاد ہو جائے، لیکن اتفاق تے اتحاد دا نتیجہ کی ہے؟ کوئی تھوڑے جہ تسی نرم ہو جاؤ، کوئی تھوڑے جہ اسی ڈھل وکھانے ہاں تے رل مل کے کر لینے ہاں، کدی اسی تواڈے رب دی عبادت کر لیں گے، کدی کسی ساڈے بتاں دی عبادت کر لیا کرو، رل مل کے چلیے جی۔ اتفاق تے اتحاد ہونا چاہیے۔ میں تے اتفاق تے اتحاد دی بات کر رہے ہیں، یہ مکے دے کافراں تے مشرکاں دا نظریہ سی کہ اتفاق اور اتحاد ہوئے اپنی مرضی دا، لیکن اپنی مرضی دا اتفاق اور اتحاد نہیں۔ اللہ دے قرآن نے جویں عقیدہ توحید بیان کیتا ہے تے توحید دیاں ساریاں قسماں بیان کر کے اودی وضاحت بھی بیان کیتی۔ جے اللہ دے قرآن نے نماز پڑھن دا حکم جاری کیتا ہے تے نماز دا پورا طریقہ دسیا کہ نہیں؟ نماز پوری سمجھائی ہے کہ نہیں؟ کدوں پڑھنی ہے، کس وقت پڑھنی ہے، کی انداز ہونا چاہیے، کی کیفیت ہونی چاہیے، ایک ایک نماز دا لمحہ لمحہ ایک ایک مسئلہ دین نے سمجھایا۔ جے روزے فرض کیتے نے تے او دی وضاحت فرمائی کس مہینے دے رکھنے نے، وقت کی ہے، کدوں سحری کھانی ہے، کدوں افطاری کرنی ہے، ایک ایک چیز دا حکم اور ایک ایک چیز دا مسئلہ بیان کیتا ہے۔ جے زکات دا حکم دیتا ہے تے پوری
تفصیل بیان کیتی ہے، جے حج دا حکم دیتا ہے پوری تفصیل بیان کیتی ہے، دیگر جتنے بھی اسلام دے احکام و مسائل نے اسلام نے جے اوتھے پوری تفصیل بیان کیتی ہے، اتفاق و اتحاد تے بھی اسلام نے پوری تفصیل بیان کی تھی۔ اتفاق و اتحاد کنوں کیا جاندہ ہے، اتفاق و اتحاد کس چیز پہ ہو سکتا ہے اور اتفاق و اتحاد کس طرح ممکن ہے، وہ نمونہ کی یہ پورا ذکر قرآن اور حدیث اندر موجود ہے۔ لہذا اہل بدعت دی مجالس اندر جا کے، اہل شرک دی مجلس اندر جا کے، اہل الرائے دی مجلس اندر جا کے اور دین دشمناں دیاں مجلساں اندر جا کے یہ دعوے کرنا اسی امن کمیٹی دے رہن والے ہاں تے جھوٹیاں روایتاں بیان کر کے کہنا اسی اتفاق تے اتحاد دا درس دے رہے ہاں، اصل لوگ اے ہی نے جڑے اتفاق و اتحاد دے دشمن نے۔ کدی بھی رب دا دین چھڈ کے قرآن اور حدیث چھوڑ کے کسی چیز تے اتفاق و اتحاد نہیں ہو سکتا۔ مکے دے مشرکاں نو میرے رب نے اعلان کر کے کہہ دیتا، اے میرے پیغمبر علیہ السلام انہاں نو کہہ دیو لا اعبدو ما تعبدون، جڑا اتفاق تے اتحاد تسی چاہندے ہو وہ اتفاق تے اتحاد نہیں، رب دی توحید تے اتفاق ہو سکتا ہے، اللہ دے دین تے اتفاق ہو سکتا ہے۔ اس دین تے کار بند ہو جاؤ تے پھر ہی اتفاق اتحاد۔ تو اتفاق و اتحاد کس طرح ممکن ہے؟ جدو اللہ دے دین تے بندہ کار بند ہو جائے۔ قرآن دے الفاظ تے غور کرنا، قرآن نے مضمون جگہ جگہ انداز بدل بدل کے بیان کیتا ہے۔ قرآن کی کہہ رہے ہے؟ فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اتفاق چاہندے ہو، اتحاد چاہندے ہو، اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو، اللہ دی رسی دے نال چمڑ جاؤ۔ رسی ہمیشہ اتفاق دا کام کر دیے، اتحاد دا کام کر دیے، جوڑن دا کام کر دیے۔ رسی دا کام ہی جوڑنا ہے۔ فرمایا اللہ دی رسی نال جڑ جاؤ۔ اللہ دی رسی کی ہے؟ فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ دی رسی اللہ دا دین ہے، اللہ دی وحی ہے، والا علم ہے، شریعت اسلامی ہے، دین اسلام ہے، اللہ دی اطاعت اور اللہ دے پیغمبر دی اطاعت ہے۔ فرمایا اس رسی نال جڑ جاؤ، دین اسلام نال جڑ جاؤ، اللہ اور دے رسول دی اطاعت نال جڑ جاؤ۔ ولا تبطلوا اعمالکم، اس رسی نال ٹوٹ کے اپنے اعمال برباد نہ کرو۔ جدو اس رسی تو دور ہوو گے تے اعمال برباد ہون گے، اتفاق اتحاد نہیں ہوئے گا۔ قرآن دا دوسرا مقام فرمایا لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا واللہ سمیع علیم۔ فرمایا اللہ دی رسی نو مضبوطی نہ پکڑو، اتفاق تے اتحاد کیے۔ فَمَن یکفر بالطاغوت، جڑا طاغوت دا انکار کردا ہے، طاغوت دا کفر کردا ہے، اللہ دی نافرمانی تو بچدا ہے، وَیُؤْمِن بِاللَّهِ تے اللہ تے ایمان لے آوندا ہے، قرآن اور حدیث دے نال جڑ جاندا ہے، باقیاں دا انکار کر کے قرآن اور حدیث تے جڑدا ہے، فَقَدِ اسْتَمْسَكَ بِالْعُرْوَةِ الْوُثْقَىٰ، انہیں مضبوط کڑے نو ہاتھ پا لے، لا انفصام لہا، انہوں نہ چھڑے گا تے کامیاب ہو جائے گا، انہوں پکڑ کے رکھے گا تے مضبوط رسی ہے، اتفاق تے اتحاد پیدا ہو جائے گا۔ قرآن دا اگلا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء
فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا۔ فرمایا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑنا کیے، اتفاق تے اتحاد کیے، ایمان والےو اللہ دی اطاعت کرو، اللہ دے پیغمبر دی اطاعت کرو، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ تے اولو الامر دی بھی اطاعت کرو، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اگر تہاڈا اختلاف کسی چیز اندر ہو جائے تے تسی اتفاق دے متلاشی ہو جاؤ، اتحاد دے متلاشی بن جاؤ، تے اتحاد تے اتفاق کیویں ممکن ہے؟ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اپنا فیصلہ تے اپنا معاملہ اللہ اور دے رسول دی عدالت اندر پیش کر دیو، قرآن اور حدیث تے پیش کرو، جو قرآن اور حدیث پیغام دے دے وے او دے تے عمل کر لو گے تے اتفاق تے اتحاد پیدا ہو جائے گا۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، قرآن نے اتفاق تے اتحاد دی اہمیت بھی بیان کر دیتی ہے، یہ بھی دس دیتا ہے کہ اتفاق اور اتحاد کس چیز تے ہو سکتا ہے، وہ صرف اور صرف قرآن اور حدیث ہے۔ فرمایا وَلَا تَفَرَّقُوا، تے فرقیاں اندر نہ بٹ جاؤ، آپس اندر اختلاف دا شکار ہو کے مختلف فرقیاں تے ملتاں تے مذہباں اندر نہ بٹ جاؤ۔ فرقیاں اندر ادو ہی بندہ بٹ ہے جدو قرآن اور حدیث چھڑ دے۔ ہر وہ جماعت فرقہ ہے، ہر وہ لوگ فرقہ نے جڑے قرآن اور حدیث نو چھوڑ کے اپنی مرضی دے نال اسلام اندر کوئی چیز داخل کرنا چاہتے نے یا کسی چیز نو اسلام بنانا چاہتے نے، فرقہ ہوندا ہی ہوے جو قرآن اور حدیث تو چھوڑ کے اپنی مرضی دا عمل کرے۔ فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ، قرآن نے خود دسیا فرقہ کینوں آندے نے، فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، اللہ دے نبی جی اعلان کر کے کہہ دیو اے میرا راہ سیدھا راہ ہے، میرا راہ کی ہے؟ اِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَىٰ إِلَيَّ، میں تے وحی دی پیروی کرنا، میرا راہ کی ہے؟ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، میں تے وحی دا پابندہ، میرا راہ کیے لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآن فاذا قرأناہ فاتبع قرآن ثم ان علینا بیانا، میرا راہ کتاب و سنت ہے۔ فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ، اس راہ دی پیروی کر لو کامیاب ہو جاؤ گے، اس راہ تے آ جاؤ، اتفاق تے اتحاد پیدا ہو جائے گا، میرے نال جڑ جاؤ، جو لڑ لگیاں سو تر گئیاں، اتفاق اتحاد آئیے، جو لڑ لگیاں سو تر گئیاں، او پار سلامت گئیاں، اس نگر جس جاتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی، او قد پار سلامت ہویاں غرق ہویاں وچ پانی، تے آؤ لوگو ٹکٹ خریدو، اتفاق چاہتے ہو، اتحاد چاہتے ہو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی،
وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ، فرمایا میرا راہ چھڈ کے غیراں دے راہ تے چلو گے، کوئی کسے دی پگ ڈنڈی تے چلے گا، کوئی کسے دے پیچھے چلے گا، کوئی کسے دی تقلید کرے گا، فَتَفَرَّقَ بِكُمْ، تے تسی فرقے اندر بٹ جاؤ گے، پھر اتفاق تے اتحاد نہیں ہو سکتا۔ قرآن نے کتنا واضح کر دیتا ہے۔ اور جگہ دے پیر فرماندے نے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی، فرمایا میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہے ہاں، جب تک انہوں مضبوطی نال پھڑے رکھو گے تسی گمراہ نہیں ہوو گے، تواڈے اتفاق تے اتحاد نو کوئی ہلا نہیں سکے گا، تسی قرآن و سنت تے کار بند رہو گے، اللہ تانوں نجات عطا کر دے گا، تے جے انہاں نو چھوڑیا تے پھر تسی گمراہ ہو جاؤ گے، پھر تانوں گمراہی تو کوئی نہیں بچا سکدا۔ واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا، یہ بھی گل سمجھ آ گئی، اتفاق اتحاد ضروری ہے، یہ بھی بات سمجھ آ گئی، اتفاق تے اتحاد قرآن و حدیث دے اوپر ہی ہو سکتا ہے، قرآن حدیث چھڈ کے کسے گل تے اتفاق تے اتحاد نہیں ہو سکتا۔ تاریخ دیاں جھوٹیاں روایتاں ہون، دیگر لوگاں دے بنائے اعمال ہون، انہاں تے اتفاق نہیں ہو سکتا، لوگاں دیاں بنائیاں فقاہتاں ہون، انہاں دے بنائے مسئلے ہون، انہاں تے اتفاق تے اتحاد نہیں ہو سکتا۔ اور تیسری بات یہ بھی واضح ہو گئی، جڑا قرآن حدیث دا راہ چھڈے گا اصل فرقہ وہ پا رہے ہے، اتفاق تے اتحاد دا اصل دشمن ہوے، اور ناکام تے نامراد تے گمراہ ہو جائے گا۔ ہن اللہ اے دا کوئی نمونہ تے سانو وکھاؤ نا کہ جنہاں نے اتفاق اتحاد قرآن حدیث نو بنے ہیں، وہ کس طرح اتفاق اور اتحاد دی انہاں فضا قائم کی تھی۔ فرمایا قرآن ہی پڑھ لو، وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ، میری نعمت نو یاد کرو، اذ کنتم آداء، جدو تسی ایک دوسرے دے خون دے پیاسے سو، اذ کنتم آداء، جدو تسی ایک دوسرے دیاں عزتاں اچھال دے سو، اذ کنتم آداء، جدو تہاڈیاں آپس اندر بڑیاں دشمنیاں سن، اذ کنتم آداء، جدو تسی ایک دوسرے دے ویری تے نفرتاں کرن والے سو، اذ کنتم آداء، جدو تسی آپس اندر بڑے نفرتاں دے بیج بون والے سو، او ویلا تے مکی دور یاد کرو، کنا اختلاف سی، نکی نکی گل تو کئی سال لڑائیاں، نکی نکی بات تو کئی قتل ہو جان والے، نکی نکی گل تو اینیاں لڑائیاں کئی نسلاں لڑدیاں، تے انہاں نسلاں نو پتہ ہی نہ ہوندا کہ اسی لڑن دی وجہ کی ہے، بس ساڈے پیو دادے آپس اندر لڑدے رہے نے، بس اساں بھی لڑنا ہے۔ فرمایا او ویلا یاد کرو، پھر کی ہویا، فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اللہ نے ایک نبی بھیجے ہے، قرآن اور حدیث نو نازل کیتا ہے، اس نبی نے قرآن اور حدیث لوگاں نو سمجھایا ہے، اے دے ذریعے اتفاق تے اتحاد دی دعوت دیتی ہے، نتیجہ کی نکلے ہے، فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، قرآن اور حدیث دی دولت دے نال تواڈے دل آپس اندر جڑ جاندے نے، تواڈے دل آپس اندر شیر و شکر ہو جاندے نے، تسی آپس اندر محبتاں تے پیار کرن لگ جاندے ہو، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اِخْوَانًا، تے اے قرآن اور حدیث والی نعمت دے نال تسی آپس اندر بھائی بن گئے، تواڈے اندر اتفاق تے اتحاد پیدا ہو گیا۔ کیویں میرے پیغمبر نے درس دیتا ہے، ذرا انصار تے مہاجرین دی کیفیت ویکھو، کیسا نمونہ قائم کیتا ہے قرآن اور حدیث دے ذریعے اتفاق اور اتحاد دا۔ میرے پیغمبر علیہ السلام صحیح البخاری اندر روایت ہے، مدینہ منورہ پہنچے، انصار نے پیشکشاں کیتیاں، لا دے نبی جی اقسم بیننا و بین اخواننا النخیلا، اے ساڈے باغ جڑے نے اے ساڈے تے ساڈے مہاجراں دے درمیان ادھے تقسیم کر دیو۔ جڑے لوگاں دا حق وراثت کھان والے سن، قرآن اور حدیث دی برکت دے نال اج اپنی کمائی، اپنا خون پسینہ، اپنا حق اپنے بھائیاں واسطے وقف کر رہے نے، بغیر کسی معاوضے تو، بغیر کسی لالچ تو، بغیر کسی پراپے گنڈے تو، ہے قرآن اور حدیث دی برکت نہ اتفاق تے اتحاد پیدا ہو رہے ہیں۔ جدوں نہ جذبات دی اخیر کر دیتی نا، پیشکشاں دی اخیر کیتی، تے میرے پیغمبر فرماندے نے، لا میرے صحابہ نہیں، اس امداد نال اساں مہاجراں نو تہاڈا بھائی نہیں بنانا۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دے
دے انصاری آندے نے اللہ دے نبی جی ساڈے دل آپس اندر اللہ نے اینے جوڑ دیتے نے، قرآن اور حدیث نے ساڈے اندر اتفاق دا ایسا جذبہ پیدا کر دیتا ہے، جے انج ساڈیاں زمیناں دا انہاں نوں وارث نہیں جے نہ بنانا، پھر انج کرو تکفون المؤونۃ ونشرککم، انہاں نوں آکھو ساڈے نال باغبانی اندر کام کریا کرن، اے کام کرن گے حالاں باغ ساڈا ہے، زمین ساڈی ہے، لیکن ساڈا اثار کی ہے، کام ساڈے نال اے کرن اسی برابر دا نفع انہاں اندر تقسیم کر دیواں۔ لیاؤ تے صحیح ایسی مثال، اے اتفاق تے اتحاد پیدا ہویا ہے قرآن اور حدیث دی برکت نال۔ مہاجر اور انصار نے جدو آپس اندر پائی پائی بنا دیتا گیا، اتفاق تے اتحاد دا ایسا پیغام دیتا ہے، چند سال ہی نہیں لنگے ایسیاں اللہ نے فراوانیاں کر دیتیاں نے کہ مہاجر کہن لگے جڑا اسی تواڈے نال کام بھی کرنے سا نا، تسی اپنا پورا باغ اپنے کول رکھ کے اپنے کام کرو، زمیناں تواڈیاں ہی نے، اللہ نے سانو انیاں فراوانیاں عطا کرتیاں نے، اسی ہن اپنا کاروبار کران گے۔ اللہ اکبر، اتنی فراوانی۔ اس دور اندر بھی جڑے عبداللہ بن ابی سن نا، یہ ساریاں سازشاں انہاں منافقاں دیاں نے کہ اتفاق تے اتحاد ختم ہوئے۔ انہاں ادوں بھی بڑا ٹیل لایا کہ انصار تے مہاجر دے درمیان پھوٹ پیدا ہو جائے۔ پڑھو نا صحیح البخاری، غزوہ بنو مصطلق تو واپسی ایک کنویں تے نبی پاک دے صحابہ پانی نکال رہے نے، ایک مہاجر نے بے تکلفی اندر ایک انصاری دی پشت تے تھپڑ مار دیتا ہے۔ بے تکلفی اندر بندہ بے تکلف ہو ہی جاندا ہے، یاریاں سن، پیار سی، محبت سی، تھپڑ ماریا تے عبداللہ بن ابی جڑا ہر وقت موقع دی تلاش رہندا سی کہ انہاں صحابہ دے خلاف اختلاف کیویں پانا، کیویں میں ثابت کرنا ہے کہ آپس اندر دشمن نے، یہ آپس اندر ویری نے۔ عبداللہ بن ابی نے آخیا اچھا یہ مہاجر ہو کے سانو تھپڑ مارے، نالے اسی جگہ دئیے، نالے سانو تھپڑ مارے۔ انہیں نہ بھڑکا دیتی جنگ انصار تے مہاجرین دی، حالانکہ پہلا کدی کسی انصاری تے مہاجر نے نہیں آخیا کہ اسی انصاری ہونے ہاں، اسی مہاجر ہونے ہاں، اسی اچنڈا، کوئی تعصب تے برادری تے ان اس انداز نہ انہاں چڑھا نہیں چکیا، سارے ایکو ہی گل کردے اسی محمدی ہونے ہاں۔ کیوں؟ قرآن ایک ہے، نبی علیہ السلام دا فرمان ایک ہے، نبی ایک ہے، رب ایک ہے، تے جڑا دین اسلام ہے وہ بھی ایک ہے، جڑا اینو قبول کردا ہے وہی اتفاق تے اتحاد تے قائم ہو سکدا ہے، تے جنہیں اے چھڑنا ہے وہ تے پھر بہت زیادہ راہ نے، شرک دے بھی راہ بڑے، کفر دے بھی راہ بڑے، اتفاق تے اتحاد کیویں ہو سکدا ہے؟ عبداللہ بن ابی نے انصاریاں تے مہاجرین دے درمیان نہ لڑائی بھڑکان دی کوشش کیتی، انہاں دا اتفاق تے اتحاد ختم ہو جائے، تے انصاری دا جدوں نے نعرہ ماریا، او انصار کٹھے ہو بھائی، اے مہاجر نے جڑا نا انصاری نو تھپڑ مارے ہے، مہاجر نے بھی کہہ دیتا اپنی جان بچا، او مہاجرین اکٹھے ہو جاؤ۔ جدو یہ لڑائی بھڑکانی چاہیے عبداللہ بن ابی نے اتفاق نو ختم کرنا چاہیا، صحابہ نو آپس اندر لڑانا چاہیا، عبداللہ بن ابی نے منافق نے لڑانا چاہیا، اس بے ایمان نے لڑانا چاہیا، تے اتفاق کی دیتے ہویا میرے پیغمبر علیہ السلام دی حدیث تے جدو یہ معاملہ گرم ویکھیا، کیفیت ویکھی، صحابہ تے انصار تے مہاجرین آپس اندر لڑنا چاہندے نے، اتفاق دی فضا نو انہیں ختم کرنا چاہیا، انہیں خراب کرنا چاہیا، میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے کوئی آواز چنگی نہیں، اے دے چو تے میں جہلیت دی بدبو سونگ رہا ہاں، یہ تے جہلیت دی ہیں، جہلیتی پکار، جہلیتی بدبو، پھر لڑنا چاہتے ہو؟ اللہ نے اسلام تے اتفاق قرآن دے کے حدیث دے کے تانوں اتفاق تے اتحاد نہ جوڑ دیتا ہے۔ جدو میرے پیغمبر دی حدیث آئی ہے سارے صحابہ دے جذبات ٹھنڈے ہو گئے، انصاری تے مہاجر پھر پائی پائی، تے عبداللہ بن ابی منافق پھر رسوائی، وہ جی پھر رسوائی، او ہو اے موقع بھی لنگ گیا، میں لڑا نہیں سکیا۔ وہ ہر موقع تے لڑانا چاہتا ہے، تو اللہ نے نقشہ پیش کیتا ہے اتفاق تے اتحاد، قرآن اور حدیث، یہی وجہ ہے نبی پاک دے صحابہ تے نبی پاک دے اہل بیت وہ بھی آپس اندر پائی پائی، وہ بھی آپس اندر شیر و شکر۔ قرآن نے آکھیا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، فرمایا میرے نبی دے صحابہ، میرے نبی دے اہل بیت آپس اندر رحماء بینہم سن، آپس اندر پیار کرنے والے، محبتاں کرنے والے، اور کیا جذبات سن، ذرا کیفیت دیکھو،
بہت زیادہ لوگ اج دشمنی پیش کرن دی کوشش کرتے ہیں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے اے تین خلفاء تے اے دیگر صحابہ انہاں دیاں آپس اندر بڑیاں دشمنیاں سن. رب دا قرآن کہہ رہا ہے آپس اندر کی سن؟ شیر و شکر رحماء بینہم، آپس اندر پیار کرنے والے تے کنیاں محبتاں سن. صحیح البخاری اٹھاؤ، میرے پیغمبر علیہ السلام دے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کنا پیار کر دے پیارے علی دے نال، تے حضرت علی رضی اللہ تعالی عنہ کنا پیار کر دے پیارے صدیق دے نال. میرے پیغمبر علیہ السلام دنیا تو کوچ کر گئے نے. آپ علیہ السلام تو بعد میرے پیغمبر علیہ السلام دی مسند تے جناب صدیق خلیفہ بنے نے. 6 ماہ تک اما جی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ زندہ رہیاں نے. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دی وفات تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ نے پیارے ابو بکر نو حکم جاری کیتا، اے ابو بکر تسی میرے گھر تشریف لے آؤ. اچھا اپنے گھر کنوں بلائی دا؟ دشمن بلائی دا؟ جہدے نال نفرت ہوئے انہوں ہی اپنے گھر بلائی دا نا. پیار محبت کس قدر اہل بیت اور صحابہ دا دھواں پاسیوں کیسے جذبات نے. فرمایا پیارے ابو بکر میرے گھر تشریف لے آؤ. تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کلے ہی پیارے علی دے گھر چلے جاندے نے. کدے گھر جائیدا؟ جہدے نال نفرت ہوئے. پیار اور محبت دی یقین دلیل ہے بندہ انہوں اپنے گھر بلاندا ہے. اب دیکھو نا تے جو کنے ایسے افراد نے آپس اندر پیار ہے محبت ہے، لیکن ایک حد تک ہر بندہ ایک دوسرے دے گھر آن جان والا تے نہیں نا. گھر وہی ہوندا ہے جہدے نال پیار سب تو زیادہ ہوئے. بلایا انہوں ہی جاندا ہے جہدے نال پیار سب تو زیادہ ہوئے. اپنی شادیاں دے موقع ویکھ لو کنوں بلایا جاندا تاں ہی اپنے گھر عزت دیتی جاندی. اے عزت دین دا بہت بڑا ایک مقام تے ایک اعلیٰ علامت تے نشانی ہے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی آئے تے حضرت ابوبکر صدیق اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی آپس اندر بات شروع ہو گئی. کہنے لگے کہ 6 ماہ ہو گئے نے تسی بیعت نہیں کیتی، وجہ کی ہے؟ حضرت علی فرماندے نے اے پیارے ابو بکر وجہ اے وے کہ تسی سقیفہ بنو ساعدہ دے اندر بیعت لئی تواڈے ہاتھے لوگاں نے سانو اس مشورے اندر شامل نہیں کیتا گیا تے اللہ دے نبی دے اسی خاندان رشتہ دار مشورے اندر شامل کرنا تے ساڈا حق بندا سی. اے گل کیتی نا تے پیارے ابو بکر فرماندے نے پیارے علی کنج دیاں گلاں دل چ لے کے بیٹھے ہو. والذی نفسی بیدی لقرابۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے رشتہ داراں نال صلہ رحمیاں کرنا اللہ دی قسم ہے مینوں اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرم تو زیادہ پیاری لگدی ہے. کہو جی بات تسی اپنے دل اندر لے کے بیٹھ شیطان ہے نا، شیطان وسوسے تے پاندا ہی. کہو جی گل تساں اپنے دل اندر او غلط فہمی نو دور کیتا. کہن لگے مینوں تواڈے نال پیار محبت عقیدت انتہا درجے دی ہے. اور واقعات حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی پتا سی تے میں صحیح البخاری اندر پڑھیا جدو اتنی بات کہی نا تے حضرت علی فرماندے اسی جاننے ہاں اللہ نے تانوں ساڈے تے بڑی فضیلت عطا کیتی ہے. اسی بھی انکاری نہیں. اے پیار محبت دیاں گلاں او حضرت علی دی فضیلت بیان کر رہے نے، انہاں نال محبت دا اظہار کر رہے نے تے حضرت علی پیارے صدیق نال محبت دا اظہار کر رہے نے تے فرمان لگے اے چونکہ گھر میں سرے عام سارے لوگاں دے سامنے بیعت کرنا چاہنا. سویرے مسجد نبوی اندر میں آ کے نماز پڑھاں گا تے لوگاں دے سامنے میں بیعت کر کے دساں گا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ. صحابہ تے اہل بیت کٹھے نے. اچھا زور دی نماز ٹائم نبی علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ مسجد نبوی اندر جمع نے. نبی پاک دے صحابی سن تے ہر صحابی نماز پڑھدا سی، کوئی صحابی بے نماز نہیں سی تے صحابی نماز پڑھدے سن تے صحابہ نو منن دے دعوے کرن والے ماشاءاللہ سارے نماز پڑھدے. فکر تے غور تے سانو پیغام ملنا چاہیے نا، اس بات تے غور کرنا چاہیے. مسجد نبی صحابہ نہ کچا کچ پڑھی ہے، کیا پیار ہے صحابہ اہل بیت دا. نبی پاک دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے زور دی نماز پڑھا کے ممبر تے بیٹھ گئے تے میں صحیح البخاری دے لفظ پڑھ کے سنان لگا. فاتح شہادہ میرے ابو بکر نے خطبہ پڑھے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ. خطبہ پڑھن تو بعد وذکر شان علی، پیارے علی دی شان نو بیان کیتا ہے. نفرت ہوئے تاں ہی شان بیان دی.
ممبر تے کھڑے ہو کے ممبر تے بیٹھ کے میرے صدیق نے میرے علی دی شان بیان کی تھی اور بیعت تو پیچھے رہن دا عذر بیان کیتا کہ انہاں فرمایا کہ سانو مشورہ کر لینا شامل کرنا چاہیے سی، اس واسطے بیعت نہیں کیتی۔ وہ بالکل بے عذر نے، بات آ جاندی ہے دل اندر تے میں بات کلیئر کر آیا کہ مینوں تواڈے نال پیار اپنے رشتے داراں نالوں بھی زیادہ ہے کیونکہ تسی نبی علیہ السلام دے رشتے دار ہو۔ تے اے بات مکمل کر کے پیارے علی کھڑے ہو جاندے نے، خطبہ پڑھیا تے پیارے علی فَأَزَّمَ حَقَّ أَبِي بَكْرٍ، پیارے علی نے ابو بکر دے حق دا بہت بڑا ذکر کیتا۔ آکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا حق ہی بڑا ہے، انہاں دی شان مقام تے عظمت بڑی ہے اور پیارے علی دے الفاظ نے فرمان لگے میں ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی فضیلت تے عظمت دا انکاری نہیں۔ اور کیا شان سمجھدے سن؟ محمد بن حنفیہ بیٹے نے سوال کیتا نا، اے ابا جی یہ تے دسو پیارے ابو بکر دا تسی کی مقام سمجھدے ہو؟ نبی علیہ السلام تو بعد شان کیدا ہے؟ تے حضرت علی فرماندے نے نبی علیہ السلام تو بعد سب تو زیادہ شان پیارے ابو بکر دا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے اس طرح پیار کرنے والے اور صحابہ اس طرح اہل بیت نہ پیار کرنے والے قرآن نے نقشہ کھینچا ہے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ۔ تو بہرحال میں بات مختصر کرا، انہاں شان تے مقام تے مرتبہ بیان کیتا کنا پیار سی۔ صحیح البخاری اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ کے باہر نکلے، ویکھیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بچیاں نال کھیل رہے نے تے پیارے حسن نو پیارے صدیق نے اپنے کندھیاں تے سوار کر لیا تے نال صدیق فرماندے نے علی ایدی شکل تواڈے نال نہیں ملدی، ایدی شکل آمنہ تے در یتیم نال ملدی ہے۔ اینا پیار اینی محبت پیار ہوئے دیکھو نا شان بیان ہو رہی ہے، کندھیاں تے سوار ہو رہا ہے، محبت دیاں دلیلاں نے تے پیارے علی بھی مسکرا رہے ہیں۔ کس قدر پیار کیتا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دا پیار کنا ہے؟ حضرت عمر فرماندے نے مستدرک حاکم اندر روایت ہے پیارے علی تواڈے نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، میں چاہنا اس پیار نو رشتہ داری اندر تبدیل کر دیتا جائے۔ انجی آندے ہو نا تسی یار تیرے نال پیار بڑا ہے، تعلق واسطہ بڑا ہے، بڑی دیر تو تیرے نال بہنا کھلونا ہے تے اسی آنے ہاں پیار رشتہ داری چ بدل جائے تے ہور پیار ود جائے گا۔ پیارے عمر دسو کی چاہندے ہو؟ میں تواڈی بیٹی ام کلثوم دا نکاح چاہنا، او ام کلثوم جیڑی تواڈی بیٹی جناب فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بطن جو ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے خوشی خوشی نکاح کر دیتا ہے۔ دسو رشتہ داری کدے نال جوڑی جاندی ہے؟ جہدے نال پیار ہوئے بیٹیاں دا رشتہ کنوں دتا جاندا ہے؟ جہدے نال پیار محبت کردار سامنے ہوئے پھر شہادت دا موقع ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے پیارے عمر تواڈے تو بعد مینوں کوئی ایسا بندہ نظر نہیں آ رہا جنوں میں اپنا مشعل راہ تے نمونہ بناواں، جدا نیکیاں دا کردار اتنا اعلیٰ ہوئے کہ میں علی سمجھا کہ میں دی پیروی کر کے جنت دا راہ حاصل کر سکنا۔ اس قدر پیار انہاں دا دونوں طرفوں پیار اور محبت کس قدر زیادہ ہے۔ پھر میرے پیغمبر علیہ السلام دے تیسرے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کنا پیارے پیارے علی نال، انہاں دی بھی خلافت دا جدوں ویلا آیا نا تے چونکہ نام لیا سی تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے دوواں دی مصالحت کرائی کہ تواڈے چوں جو میں خلیفہ پسند کردے ہاں دوواں نو منظور ہے۔ حضرت عثمان تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے دوواں نے خوش دلی نال اظہار کیتا جنوں خلیفہ بنا دیو گے اسی اطاعت بھی کران گے، اسی اودے آکھے بھی لگاں گے اور اسی اودے ماتحت کام بھی کران گے۔ اتنا پیار اتنی محبت۔ پھر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دوواں دی صلح کروائی ہے تے میرے پیغمبر نے پیشین گوئی کیتی ہے، انہاں دوواں نے صلح کر لئی ہے۔ یہ سارے معاملات اچھا جناب صدیق دی جدو بیعت کی تھی نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وہ بات رہ گئی ہے، بڑا پیارا ٹکڑا صحیح البخاری اندر کنا پیار سی تے صحابہ کنے خوش ہوئے جدو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے بیعت کی تھی نا حضرت صدیق دے ہاتھ تے سارے صحابہ آندے نے اصابتا اصابتا فسر بذالک المسلمون، اے علی بڑا چنگا کیتا جے، اخیر کر دیتی جے، کمال ہو گئی ہے۔ فسر بذالک المسلمون، حضرت ابو بکر تے حضرت علی نو ایک پلیٹ فارم تے ویکھ کے سارے مسلمان خوش ہو جاندے نے۔ فسرا سارے مسلمان خوش ہو جاندے نے۔ انہاں صحابہ تے اہل بیت نو ایک پلیٹ فارم تے ویکھ کے مسلمان خوش ہو جاندا ہے تے جڑا ناراض ہو جائے، جڑا انہاں دے درمیان دشمنیاں پالنا چاہے وہ پھر اودا اسلام دا ذرا نا انہوں دھیان کرنا چاہیے، اسلام دا جائزہ لینا چاہیے کیونکہ مسلمان خوش ہو جاتا ہے۔ پھر صحابہ اہل بیت دیاں محبتاں دی آخری بات ساری شان اہل بیت پڑھ لو بیان کرنے والے ہی صحابہ نے، کوئی شان اہل بیت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے جیڑی اے روایت ہے نا کہ حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ جنت دے نوجواناں دے سردار نے یہ شان بیان کرنے والے راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ
جیڑی اے شان ہے نا کہ میرا بیٹا سردار ہوئے گا اور یہ صلح کروائے گا، اے اہل بیت دی شان بیان کرنے والے حضرت ابو بکر رضی اللہ تعالی، ساری شانیں اہل بیت پڑھ لو بیان کرنے والے صحابہ نے، تے صحابہ دی شان بیان پڑھ لو بیان کرنے والے اہل بیت نے، انہاں دیاں آپس اندر پیار تے محبتاں تو اتفاق تو اتحاد دا اے طرح سے یہ سارے شیر و شکر نے قرآن اور حدیث دی بنیاد تے اج بھی اتفاق اور اتحاد اسے بات تے وے صحابہ اہل بیت دا قرآن اور حدیث تے آ جاؤ تے اے دوویں انہاں نال پیار بھی ہو جائے گا، محبت بھی ہو جائے گی۔ قرآن اور حدیث دا منہج رکھن والا کہانی منڈ نہیں کردا کہ نام اہل بیت دا بہانہ اہل بیت دا تے نشانہ صحابہ، اے قرآن حدیث والا نہیں، کیونکہ قرآن حدیث نے اتفاق تے اتحاد بیان کیتا ہے، جڑا قرآن حدیث مندا ہے انہاں دے درمیان اتفاق تے اتحاد مندا ہے۔ اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔